حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے رکبت السفینہ فی البحر، فرماتے نے میں کشتی تے سوار ہویا سمندر دا سفر میں جاری کیتا ہے تے فرماتے نے اچانک ہویا کہ سمندر دے دریا دے اندر میری کشتی اکھڑ جاندی ہے، پھٹے علیحدہ علیحدہ ہو جاندے نے تے فرماتے نے ورکبت لوحم منہا، ایک کشتی دا پھٹا میرے ہاتھ دے اندر آ گیا تے میں او دے اوتے سوار ہو گیا وا، اونوں مضبوطی دے نال پکڑ لیا ہے، پھٹا جدھر جاندا ہے میں سوار ہوندا جاندا وا تے آپ فرماندے نے پھر ایک کنارہ آیا ہے نا، اس کنارے تو تے میں پہنچ گیا وا، ساحل تے پہنچیا نا تے فرماندے نے میں سامنے ویکھیا ایک بہت بڑا جنگل تے جنگل دے اندر غار ہے تے غار دے اندر ایک شیر بیٹھا ہویا ہے اور میرے وال تکی جاندا ہے کہ اے میرا شکار آ رہا ہے۔ جناب والا کوئی قصہ کہانی کوئی نہیں، اے جنگل دے شیر بھی تیرے میرے آقا دی عظمت نو سلام کر دینے، وہ بھی میرے آقا دے نال محبت کر دینے۔ حضرت سفینہ فرما دینے جدو اس شیر نے مینوں ویکھیا نا اپنے پنجیاں نو پھیلا دیتا ہے تے اپنے منہ نو بھی کھول دیتا ہے تے حملے واسطے تیار ہو جاندا ہے۔ آپ فرما دینے میں سوچیا سفینہ دریا چ تے بچ گیا ہے نا، سمندر جو بچ گیا ہے، ہن شیر دا شکار ہون والا ہے جڑا سارے جنگلی جانوراں دا سردار ہے تے فرماندے نے میرے دل دے اندر خیال آیا تے میں او لفظ اپنی زبان تے لے کے آیا نا، شیر نو میں مخاطب ہو کے آکھیا انا مولا رسول اللہ، او جنگل دے شیر منیا تو جنگل دا بادشاہ ہے، تو جنگل دا بادشاہ ہے، پر تنوں پتہ نہیں میں کون ہوں۔ عرض کردہ ہے میں تو مینوں نہیں جاندا، میں محمد دے مصطفیٰ دا غلام، محمد دا نوکر ہاں۔ جناب والا جدو شیر آپ دی بولی نو سندا ہے جڑا حملہ کرنے واسطے تیار سی، جنے اپنے بازو اچھال لے سا، جنے اپنا منہ کھول لیا سی تے اپنے سر نو جھکا دیندا ہے، اپنے سر نو جھکا دیندا ہے۔ شاید اسے موقع تے عاشق نے ترجمانی کی دی ہے، کہندے نے آگ سفینے شیر تائیں آکھیا بے شک میں نو کھا ہوے میں غلام رسول اللہ۔